والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک بآواز بلند. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، وعلى آلك وصحابك يا سيدي يا سيدي یا محمد رسول اللہ. جی میں عرش دگیوں سونا ٹھمک ٹھمک اوہ چال سلامت ہووی جڑیاں زلفاں دا رب قسم چاہتا اوہ وال سلامت ہووی جندی جنت وچ تیں آواز سنی او بلال سلامت ہووی تے جائیں سانگ دے چڑھ قرآن سنے اوہ لال سلامت ہووی. سامعین کرام، اللہ رب العزت کی حمد ثنا دے بعد درود تاجدار مدینہ سرور قلب سینہ فیض گنجینہ احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات ببرکات دے بے شمار مرتبہ درود پاک پڑھن دے بعد اللہ رب العزت دی بارگاہ دعا ہے سونا رب اساں ساریاں دی اس ذکر خیر والی محفل کو اپنی بارگاہ وچ قبول فرمائے. ماشاءاللہ کافی دیر تو تساں ثنا خانی واضح نصیحت سنتے پہ یا خدا آدمی جیسے جو کافی دیر سے تساں بیٹھے ہوئے مولوی تحق تھکتے ذکر کریں تبیا آویں دے بیا تھکتے تبیا آویں دے ہمت والی تساں ہوئے بیٹھے ہوئے تساں تبدیل لازم ہی چاہیے جو اس دور کے اندر پر فتن دور کے اندر آقا علیہ الصلوۃ والسلام اللہ رسول دے ذکر خیر دی محفل ٹائم کٹ کے آونا ہی بڑی بڑی ساری جماعت اہل سنت دے بہترین معینات ثنا خانی مصطفیٰ بھائی غلام مصطفیٰ مہدوی سن انداز نعت خانی کی اللہ رب العزت انہاں کو گلا دیتی آواز دیتی تبال سونا دی تاریخ ہی سن انداز کرے. اللہ پاک مزید سوز دے اندر برکتاں عطا فرمائے. حضرت جمیل صاحب کی سن انداز دے اندر قرآن پاک کی عظمت بیان کرنی ہے. صدا محمد شہباز جنہیں اپنے ابے جی صلی اللہ سے ایک محفل منعقد کرائی ہے انہوں نے سونے انداز کے اندر اپنی حیرتی پیش کی ہے. اللہ رب العزت انہوں نے والد صاحب کی تربت پہ کیوں حرام کرنا ہے. فتح گرامی دین دی قدر جتنے غریب کریں نہ اپنے امیر نہیں کریں گے. دین آیا بھی غریباں میں ہے، راسی بھی غریباں میں، چریہ بھی غریباں میں ہے. دین دی قدر کریں دے بھی پورے ملک کے اندر کئی مساجد دے ون کے ہمیں لاہور ہے اسلام آباد ہے کئی مساجد دے وچ ون کے نماز پڑھو تے مصلی امامت بہن والے امام قاری کو
تعارف پوچھو بھی یار کتوں دیں بھاویں او امیراں جگیرداراں دے اگو کھڑ کے نماز پڑھندا کھڑے اندے اگر حسب نسب پوچھو کئی غریب گھرانے نال ملدا غریب گھرانے کو دین دی تعلیم سکھائی گئی ہو سی کوئی پروفیسر دا جج دا وزیر دا مشیر دا بیٹا نہ ہو سی کئی غریب مسلمان دا پتر ہو سی ماشاءاللہ چچا غلام قادر غربت اندر زندگی گزاری سی لیکن کمال اس جوان دی بھوے سارا ڈی پھیری لینا ہا مزدوری کرتا ہا لیکن اپنے بچوں کو قرآن کی تعلیم الحمدللہ خوش نصیبی ان کی قبر اس وقت ٹھردی پیو سی دو دے بچے نے ماشاءاللہ سننے انداز اندر تقریر بھی کی ہے اور قاری قرآن بھی ہے کہ خوش قسمتی انہوں دی بئی یہ ہے کہ انہوں دا دوجا بچہ بھی اس درسگاہ وچوں سارے کینے وہی قاری قرآن بن کے آ گئے دو بیٹے اللہ پاک نے انہوں دے دو پتروں کو قاری قرآن بنائے دعا فرماؤ اللہ رب العزت ان بچوں کو بعمل بنا کے اپنے والد واسطے اور اہل علاقہ واسطے سارے واسطے بخش دے جنہاں لوگوں نے اپنے بچوں کو دین دی تعلیم سکھوائی ہے دین دی تعلیم دی برکت ایڈی ہے جو دین اسلام اللہ دا قرآن بندے دی قوم نہیں دیتا حسب نسب نہیں دیتا بس اے اللہ دا کلام دے دے جو جائیں ہی میرے نال دل لائے او اللہ دا کلام چاہ کے حکم منصب امامت اخلا دے دے رت گرامی اس وقت دوست نال وفادہ کریں دے بھرا نال وفا کریں دے سجن نال وفاداری کریں دے چاچا چاچے نال کریں دے بھتیجا چاچے نال کریں دے باپ بیٹے نال کریں دے بیٹا باپ نال کریں دے لیکن وفاداری کریں دے کتھاں تک ہیں جلے وقت موت دا آندے آخر کار سارے ہی چھوڑ گئے کوئی دوستی یہ کچھ نہیں بہندے ان کی ستھر دے جنازے دو بعد 2 گھنٹے پہلے سے کوئی دوست یہ جہاں ہو سی جنازہ پڑھ کے اوڈی ہوں دی ستھر دے گزری سی کوئی زیادہ وفادار یا ان 4 پے کو مونڈا دے کے قبرستان تک ویسی کوئی زیادہ دوست وفادار دا ان دی قبر دے اندر کو دفناواں تک ان دی لاحت دے قبر دے باسی جب تک قبر بند تھی سی آخر کار واپس چلا سی کوئی زیادہ دوست وفادار بیٹا یا دوست ہو سی دا او اپنا ابے نال وفا کرن دا حق ادا کرے سی جو ابے میرے کو قبر وچ بعد دفناؤ میں پہلے ون کے اللہ پاک دے کلام دی تلاوت ابے دی قبر کرے آخر کار قرآن جو کچھ پڑھسی آدھا گھنٹہ یا 10 منٹ پڑھسی آخر کار او بہر بھی نکلا سی وہی حد تک آخر کار ان دے والد دے تدفین کی سی پتر قبر دے اندر نہیں بہ سکدا آخر کار وہ بھی قبر تو بہر ہن کلی قبر تے کلہ جواب ہاں اولاد نیک ہی دنیا تے بھاویں دعا ابے دی خاطر ہاتھ نہ ہی چاوے جیویں ہی نیکی کرے سی ایٹک میٹک نیکی دے ابے دے خاطر چاہیے سبحان اللہ خوش قسمت آپ جو اپنی اولاد کو چنگا کم سکھایا دین رسول سکھوایا تہیں واسے اولاد سکھائی جا رہی ہے سبحان اللہ مسلمان آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں وفادار بیٹا کتھا تک وفا کرے سی قبر دے اندر ابے کو مدفن کرنے کے باوجود قبر دے گھنٹہ بائے ویسی یا 2 گھنٹے بائے ویسی یا 3 گھنٹے بائے ویسی آخر کار دوست بھی چھوڑ کے واپسی بیٹا بھی چھوڑ کے واپسی بھتیجے بھی چھوڑ کے واپسی رشتے دار حق ہمسائے اتنی ایک وفا کرے سنم اتنی ایک وفا کرے سنم اندی قبر کو سنن بڑے سنم اپنے ہتھاں نال مٹی قبر دے بیٹے سٹے دے ہو سنم او دوست او سجان جرے سجن یار دے کپڑے کو مٹی لگی ہویا مٹی جھڑے نے آلنا مٹی صاف کرے نے آلنا مٹی چھڑکے نے آنو دے یار تیرا کپڑا میلا نظر پیان دے یارہ وچ باسیں گلہ تھی سی اسا تیرا دوستی دا حق ادا پہ کرے نے ہیں تیرے کپڑے چنگے ہوئے مٹی لگی ہوئی نہ ہوئے پوتر ابے دے کپڑے زندگی دے اندر صاف کرے دے ابے دی دستار کو مٹی لگی ہوئی ہوئے پوتر لے کے برداشت نہیں کریں دا کپڑا چاہ کے دستار صاف کریں دے چہرے دے مٹی لگی ہوئے وفادار بیٹا خدمت گزار بیٹا ابے دا چہرہ صاف کریں دے لیکن وقت ہی ہو
جیاں دے جو وہ پتر ابے دے منہ دے قبر دے اتے مٹی بیٹا سٹے نہ ہوندے ابے دے چہرے کو مٹی دے اندر مدفن بیٹا کریں دا ہوندے انہا ہتھا نال جنہ ابے دا چہرہ صاف کریں دا اجنے ہتھا نال اتنے وفا پیا کریں دے جا ابے دے چہرے کو مٹی دے اندر پیا پوریں دے یہ سوچ رکھی بیٹے کہیں جاؤں سراغ زہر نہ رہے ونجے جگہ باقی نہ رہے ونجے ابے دا چہرہ مٹی دے اندر چنگی طرح لک ونجے معلوم کیا پتر بھی چھوڑ گیا رشتہ دار بھی چھوڑ گیا سارے وفادار چھوڑ گیا یہ سارے نال وفا پوری نہ کیتی اسا انہیں نال وفا ما کیتا استاد شرکیتا نال وفا ما کیتا شرکیتا استاد نال وفا ما کیتا باپ بیٹے نال وفا کیتی بیٹے پتر نال بیٹے والد نال اپنے بیٹے نال اپنے بھائیاں نال رشتہ داراں نال وفا کیتی لیکن وفا قبر دی حد تک آئی اگلی قبر دے وچ والی وفا کہیں کیتی اللہ دے قرآن کیتی یا محمد مصطفیٰ دے فرمان سبحان اللہ سبحان اللہ یا رسول اللہ والسکم آکھنا پوسی اساں وفا بھی انہاں دے نال کروں جیرے دوستا باپ ساری قبر بند بیٹے کریں دے اسن جو ہی قبر بند تھی سی وفادار قرآن قبر دے اندر پہلے آیا کھڑا ہو سی آمنہ دا لال قبر دے اندر پہلے آیا کھڑا ہو سی ہونا سا دنیا دے کھلن حسن جب محفلان اساں بلند کرے نہیں آئے ہیں تھوڑا سا محفلان دے اندر رونقہ لینے آئے لیکن قبر دے اندر ساری رونق کہیں بڑھنی ہے یا سارے اعمال بڑھنے یا اللہ دے قرآن بڑھنے یا اللہ دے قرآن بڑھنے قسم رب ذوالجلال دی محفلان اسا محفلان دے اندر آن دیا ہیں محفلان والے یار بھی چھوڑ وے سنو جرے محفل دے اندر جرے یار دیا شانہ بلند کرنے آئے او یار قبر دے اندر کام آسی او تاجدار مدینہ قبر دے اندر کام آسی ہی واسطے پاؤ سخی سلطان سا فرمینن کیا فرمینن اوے حسن دے کے یارا رومن لے ہوئی تے کو دتا کہیں دلاسا ہو عمر بندے دی او یارا ایویں گزری جی میں پانی بچ پتا سا ہو سوڑی سامی او سب کو سٹ کھتے سن تے پلٹ نہ سگ سے پاسا ہو تے تو صاحب جڑا لکھا منگسی باہوئے تین تو مالک جڑا لکھا منگسی باہو رتی کھٹنا ماسا قسم رب ذوالجلال دی مسلمان اون یار نر یاری لا جیرا یار دنیا دے بھی کم آوے مرن دے بعد قبر دے اندر بھی کم آوے او اللہ دے قرآن نال یاری لا جیرا قرآن دنیا دی بھی عزت تے مقام دے وے مرن دے بعد قبر دے اندر قبر بند تھی وے تا اللہ دا قرآن بندے دی صورت دے اندر یا کتابی صورت دے اندر آ کے نکی رہن تو آ کے چھوڑو کو میرے نال محبت رکھیں دا اللہ رب العزت دے نال پیار کریں دا تاجدار مدینہ دے نال محبت دا اے تقرار کریں دا نبی سے دی محبت سی دے اندر پیدا رکھے سی چھوڑو کو ایدہ کوئی کہنی اللہ دا کلام بھی ساتھ دے سی پاک محمد دا فرمانی دا سی سامنے کرام جنہ لوگاں نے قرآن دے نال یاری ہے قرآن دا مقام عطا کیتے قرآن دا عصمت عطا کیتے اج ساکو یقین ہے
چچا غلام قادر اپنے اولاد کو قرآن پڑھا گے، اس قرآن دی برکت دے نال اللہ رب العزت ان دی قبر کو بھی جنت دا باغ بڑے سی، اللہ رب العزت ان دے روح والا علین دے اندر خوش فرمی سی، بھاویں وہ جائیداداں چھوڑ گئے، مالو جائیداد چھوڑ گئے، گھر بار چھوڑ گئے، کئی شے کو فائدہ نہ پہ دیندی ہو سی، فائدہ او اللہ دا قرآن پیا دیندا ہو سی، جڑی اولاد کو اللہ دے قرآن دے پچھو لا گئے۔ اے جیندے کی جان اے یارا حال مویاں دا تا او جانے جو مردہ ہو، جیندے کی جان اے یارا حال مویاں دا تا او جانے جو مردہ ہو، قبر دے وچ سجا اننا پانی اتے خرچ لڑیندا۔ سامنے کرام میں کلام بہو درمیان کیونکہ جو کلام بہو ہے کہندا تے ایک کلام پڑھن والا تے پڑھاون والا جوان عام بندے دا کلام نہیں، یہ تو اس بندے دا کلام ہے جڑا مادر ذات اللہ دا کامل مادر ذات کامل ولی ہا تے جیندی شکل کو دے دے ہی بچپن دے اندر جویں بال ٹرے ہا تا ہندو دیکھ کے اس بچے دی شکل کو محمد دے غلام بنا۔ اج تک یہ ولی ہے جنہیں شکل کو دے دی لوگ اسلام میں جاؤ، شکل کو دے دی اسلام میں جاؤ، ایڈی کامل ہستی جو آپ کے بچپن دی عمر بہت سخی سلطان دا بچپن دا زمانہ چھوٹی عمر جنہیں گلی چو لنگے نا ہندو دیکھ کے نبی سے میں کلمہ پڑھ چھوڑے نہیں ہوں۔ آخر لوگ کٹھے تھے کہ آپ کے والد کو لائے حضور اپنے بچے کو ذرا ڈھکتے رکھو، چھپاتے رکھو، جیرہ ہی کو دے دے اپنے دین کو پھر دے یا سارا دین تے دھرم ختم پیا تھی دے، مہربانی فرماؤ اس بچے کو پردے وچ رکھو۔ انہیں کہا بال جو تھی یا ٹور پھر میں دے بال کو کون سمجھاوے دے کون ڈھکے، انہیں کہا حضور سارا دا دین دھرم ختم پیا دے لیکن اے شرط اے تا منو جلے باہر نکلے چلو منادی جا کی کرو، منادی کی کرو، اعلان کیتا کرو بال باہر پیا دے چلو اساں لوگ ویسو اور جیرائی کو دے دے محمد جا کلمہ پڑھ گندے، انہیں کہا چل ہاں ایک کر سکتے سے آخرکار جلے بہو سکی سلطان بچپن کی حالت اندر باہر نکلے نا علاقے منادی کرائی ویندی آئی بعد روایت میں چاہتے جو آپ دے پیرے میں جھاجر بجا گیا گھنگرو ہاتھ کے اندر جلے بیل بال بھجسی نا تے گھنگرو بجسی ہندوؤں کو پتہ لگتی سکھاں کو لوگ ویسن جلے آپ ٹورے نا تے گھنگرو دی آواز پیدا تھی ہوئی جتنا تک گھنگرو دی آواز ونجیا گھراں وچ عورتاں مرد گھنگرو دی آواز سن کے محمد دے غلام بن گئے۔ معلوم کیا اے دا کامل ولی جو کچھ آگے حق دے سچ آگے حق دے سچ آگے، لیکن وجہ کیا ہے کہ انہوں نے والدین کامل اماں کاملہ، اگر والدین کامل اماں کاملہ ہوئے تا پتر کامل متقی ہونا۔ شہباز پسندے کرے ہم حدیث رسول جو ادبوا اولادکم علی ثلاثۃ خصال حب نبیکم وحب آل نبیکم تلاوت القرآن سنے تو میں اولاد کو ترائے چیزاں ضرور سکھائے۔ یہ حدیث رسول جنہاں نبی سے دی امت دے لوگوں نے سنیا تھا آپ نے لاگو چا کیتا جو سونے فرمایا اپنے اولاد کو نبی دی محبت سکھائے، دوسرے نمبر دے نبی دی آل دی محبت سکھائے، تیسرے نمبر دے سونے فرمایا قرآن دی تلاوت سکھائے۔ جنہاں لوگوں نے اپنے اوتے یہ حدیث کیے لاگو نبی دا فرمان من کی دے تے انہاں اپنی اولاد کو گھر دے اندر نبی سے دی محبت دا دیتے تے اپنی اولاداں کو دیتے نبی سے دی آل دی محبت دا درس جلے اٹھرون پھرن قابل بولن دے صلاحیت انہوں چاہیے، اٹھرون پھرن دی قوت انہوں چاہیے، انہوں قرآن دا قاری قرآن دا عالم پڑھے۔ سونے دا فرمان جو قرآن دا قاری تے عالم پڑھا تیجے نمبر دے انہاں قرآن دی تلاوت سکھائیے، پہلے نمبر دے اپنے اولادوں دے سینے وچ نبی سی دی محبت رکھیے اور نبی دی آل دی محبت رکھیے اور قرآن دا قاری تے مفسر تے مفتی بنائے اور انہاں دے شانہ تے مقام ہی بلند ہے۔ یہ عمل کون کریں جنہاں دے سینے وچ خود نبی سی دی محبت ہوئے اور انہاں دی کوشش ہوگی اساں یہ محبت اولاد دے سینے وچ کوئی وپاری ہے نا وپاری ان دی کوشش ہوندی ہے پتر کوئی وپاری بنا
کوئی بوش کی دا اندی کوشش ہے پتر کوئی مشکل پھری لواواں، کوئی نات خان دا اندی کوشش ہے پتر کوئی نات خان بناواں، کوئی مولوی دا اندی کوشش ہے میں بھی پتر کو مولوی بناواں، اگر کوئی نبی دا عاشق ہے دا اندی کوشش ہے میں بھی اپنی اولاد دے سینے وچ نبی دی محبت کروں۔ لیکن مومن کی صفت ہونی چاہیے، ہر مومن کے دل میں نبی سے دی محبت جنا آوے سی ان دل دی کوشش ہو سی میں کو نبی سے نال پیار جو ہے میں یہ محبت اولاد دے سینے میں ہوندا اور فتن دور ہے نا ہوندا بال جمیا نہیں تے آپاں پہلے مدد کی ہے میرا بچہ جم پہ بیٹی جم پئی ہے ایک کو سکول پڑھا کے ایک نوکری لوے نوکری لوے ٹھیک ہے نا، لیکن پہلے لوگ کیا دے رہے اللہ تے سب بیٹا دیتا تے اساں تیرا دین پڑھ دین پڑھوے سن ہن دین دی محبت انہاں دے دل وچ جو ہے او محبت اولاد دے سینے وچ بھی تے اختیار کاکی دے بارے وچ پڑھن کتاباں وچ آندے اختیار کاکی آپ دے والد گرامی اس دور دے اندر کیا طریقہ کار مسلماناں دا ہوندا جنہاں مسلماناں دے بال 4 مہینے 4 سال 4 دن تھی میں نہ تو دین دی تعلیم سکھائی گیا ٹھیک ہے نا 4 سال تو بعد جنہیں عمر 4 سال تک تھی ویا وہ دین رسول اللہ سکھائی گیا بختیار کاکی دی عمر تھی 4 سال 4 مہینے 4 دن 4 سال 4 مہینے تے 4 دن ان والد محترم نے بچے کو سونے کپڑے پوائے با وضو کرایا نبی دی محبت سینے وچ پہلے دی کھڑی ہیں جو آپ جو متقی پرہیزگار ہیں بال کو دستگاہ وچ بھی لہائیں قاری قرآن دے سامنے بچہ بیٹھے تو رانو ہو کے تے قاری قرآن استاد کو دے والد سے فرمایا استاد جی سارے بچے کو قرآن دی تعلیم سبحان اللہ مسلمان آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو ہن بختیار کاکی دی 4 سال 4 مہینے 4 دن دی عمر آپ دو زانو بادب ہو کے اپنے استاد دے سامنے بیٹھے رہل دوتے قیدہ حاضر استاد پڑھے دے بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم اگو بچہ پڑھ دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین قرآن دی سورۃ فاتحہ شروع کر دیتی ہے استاد بچے دا چہرہ دیکھن لگے ہو سکتے بچہ جو تھیا سورۃ فاتحہ بالاں دا کم دے یاد کر ہی گن قاری قرآن جو سن کے بالاں دا کم میں ماواں وی لوری دے گن او الا اللہ دی لوری دے گن الا اللہ دی لوری دے گن وہ بسم اللہ بھی پڑھے گن الحمد شریف بھی پڑھیاں رہے گن ماواں دی عادت ہے ہن دا اے نٹ دا دور ہے بال رومن پوے دا نٹ دی محفل نٹ تے فلم لا دتی او کنجر دا گانا لا دیتا بال کو چپ کراون دی خاطر اے قربان ونجاؤ نہ ماواں تو نہ والدین دو جو بال پریشان کیویں نہ دادین پڑھ بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ دی لولی دے وینا قرآن دی تلاوت جب پڑھے نا ہن قرآن پاک کی سورۃ فاتحہ شروع کی ہے بختیار کاکی غیر المغضوب علیہم الضالین مکمل کر چھوڑے استاد سمجھے ہو سکتے بچے کو سورۃ فاتحہ زبانی یاد ہوئے جرے سورۃ فاتحہ ختم تھئیے او 4 سال 4 مہینے 4 دن دے بچے نے سورۃ بقرہ شروع کر چھوڑیے پہلا سپارہ زبانی سنا چھوڑے دوسرا سپارہ بھی سنا چھوڑے تیسرا سپارہ قرآن دا زبانی سنا چھوڑے چوتھا تے پنجواں چھواں آخر کار بال 4 سال دی عمر والا 14 سپارے قرآن دے زبانی سنا چھوڑے نا ہن استاد بال دے چہرے دے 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 پتر اے دسا پڑھنا ہے کہ پڑھاوانا ہے بچہ پڑھانا ہے کہ پڑھاوانا ہے ہاتھ جوڑ کے بعد اب طریقے نال استاد دے سامنے سر جھکا کے عرض کرے دے استاد جی آیا تا پڑھانا آئے پتر پڑھنا دا پہلا نہیں ہے تے 14 سپارے زبانی سنا چھوڑے نراض کیا ہے اور عرض کرے حضور قبلہ استاد مکرم میں گھر دے اندر جڑا میں پیدائش تھئیے کچھ دی میں اپنی اماں دے گود جلیاں میری اماں جلے میں کو دودھ پلاویا تا قرآن دی تلاوت جاری رکھیں دی آئی جڑے ویلے میرے پنگھوڑے دی دور ہلیں دی آئی قرآن دی تلاوت جاری رکھیں دی آئی میری اماں قرآن دی 14 سپاریاں دی قاریت حافظہ آئی اور جڑے اماں کو یاد ہے نا گود سن کے یاد کی تھی وداں اگا اماں کہنی یاد کرایا اگا تسا پڑھاؤ معلوم کیا جرا کچھ اماں علاوے تے پتر دودھ پیوے اثرات دودھ دا دے قرآن دا بچے دے سینے وچ بھی آوے
اے استادی میری اماں 14 سپاریاں دی کاریا 14 سپارے اماں دی گود یاد کیتے اگا اماں کوئی نہیں پڑھی ہوئی اگا تساں پڑھاؤ ہی واسطے علماء کرام فرمائیں ماں متقی پرہیزگار ہوئے دا اثرات اولاد دے سینے وچ آندے آ ہوئے کوئی شہر میں لکھیا نال کھا حضرات سامنے بیٹھے جو گود ماں دی درسگاہ پہلی او گود ماں دی درسگاہ پہلی اتو زندگی دا نسب العین بندا ہے کوئی داتا علی حجویری کوئی بہو سخی سلطان بندا ہے ماں جی ہووے شرم و حیا دی پہ کر تا پتر وی سنگی معلوم دیا جرا کم والدین کریں تا اثر اولاد دی سینے وچ لازمی نہ دیکھو چھوٹی عمر بچپن دا زمانہ لیکن اماں متقی نیک پرہیزگار جو ہے 14 سپاریاں دی کاریا ہے تے ہر ویلے قرآن دی تلاوت ہی کردی رہندی ہے تے اثرات اماں دے دودھ دا پوت دے سینے وچ آیا امین کرام اگر اج پرفتن دور ہے تے اج نیٹ دا دور ہے فلماں ڈرامے اج سارے گھراں دے اندر غیرتیاں عام ہیں اج اساں محفلاں تے وعظ و نصیحت کروں جو کچھ کروں اثرات گھٹن کیوں جو سارے اندر او غیرت تے حیات ایمان نہیں رہی سارے اندر وہ غیرت تے حیا ایمان نہیں رہیا سارے اندر پاکیزگاہ پاکیزی متقی لوگ جڑے پاکیزہ غذا کھانے ہیں سارے غذاواں بھی نہیں سارے غذاواں بھی نہیں رہی ہاں اس گل نال